رل گئیاں علی دی اکھیاں. میں سخت جملہ پڑھنا عادی نہیں, انہیں روحانی شخصیات نے میری تربیت فرمائی ہے, انہیں میرا یقین اس گل کامل کیتا ہے. ایسا جملہ نہیں پڑھنا کہ جس کے نتیجے میری مرشد دادیاں دی تذلیل دا پہلو نکلے, انہاں دی توہین ہوئے. چٹی داڑی دے نال اس بزرگی دے دور ہن دے ابھرتے ہوئے ذاکرہ واسطے بھی میری طرف ایک پیغام ہے. عظمت آلے رسول دا خیال رکھو. پھر مسئلہ تو میں آپ کر لیا, رل گئیاں علی دیاں تھیاں, اجڑ گیا بدور دا ویڑا. Stop!